السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں محمد وسیم عباس پہ میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پر دیسی لوگ. سب تو پہلے درود السلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ جویں کہ تمہیں پتہ ہے میں مدینہ شریف ایک باغ وچ کام کرنا کھجیاں دے تے ہن مدینہ شریف چنگی ٹھڈ پون پی گئی ہے. لیکن ایک خصوصیات ہے اتھاں مدینہ شریف پاکستان دا اے نظام کیا نہیں. اتھاں جیڑی سویرے ٹھڈ ہوئے 2-3 گھنٹے سویرے ٹھڈ ہوندی ہے 2-3 گھنٹے شام کو ٹھڈ ہوندی ہے. اون دے بعد ڈیہہ نکلن پے تے ڈیہہ دی روشنی تواڈے سامنے میرے منہ تے پوندی پئی ہے. ڈیہہ دیکھو بالکل فل کھڑے وے تے اساں اپنے کماں کاجاں کو لگے ودے سے. مدرسے دی صفائی تھوڑی جی رہندی پئی ہے بل کنڈے لہے تو ان دے باوجود مستری بھی اپنا کام کرندے کھڑے گھر بندا جویں کہ تمہیں پتہ کفیلاں دا تے بکرے کوئی ویائے پین. بکریاں دا نظام اے ہے بکریاں شودیاں ویاندے پین کوئی بکریاں مر وین اتھاں پھل مر وین بکرے مر وین پتہ نہیں اللہ سیندا کیا نظام ہے. لیکن ہے حلال جانور ہے تو اگر کوئی بکری مر ونجے انسان کو تکلیف تو بہت تھیندی ہے. کفیل سارے آدھن بھائی انہاں دا خیال کرو. اساں دا الحمدللہ اپنے ورسوں دا پوری کوشش کرے سے بھائی انہاں دا خیال کرو. لیکن ان دے باوجود وال بھی بکریاں کوئی نہ کوئی مر وین. میں پانی تبدیل کروایا ہوتا روٹی کھادی سے 2 گھنٹے ہوندے سارا ریسٹ ڈیہندا. ریسٹ تو بعد وال پانی میں سردیاں دے وچ نا پانی بند کیا نہیں کرنا چلدا پیا بھی دوپہر کو. گرمیاں میں تو دوپہر کو موٹر کو ریسٹ دینے ہوندے سے کیونکہ موٹر سارا دن چلدی ہے وہ گرم تھی ویندی ہے. سردیاں کو والی میں کیا نہیں کرندے کیونکہ سردیاں کو پانی گھٹ لگدا کھجیاں کو. ان دے باوجود وال بس چلا پیا والا آتے بدلا گیا پانی کیونکہ سردیاں کو نیندر شندر کیا نہیں آندی. دوپہر کو این تو گرمیاں وچ تا بندہ گھنٹہ ڈیڑھ ریسٹ کریندے نا تے کم جڑا ہے او تھیندا پیا ماشاءاللہ. بندے کوئی کنڈے سارے نال جڑے ہیں مدرے اڑے بندے کنڈے لہندے بندے کھجیاں دے تے اساں حالی سارے مدرے سارے صفائی دا کام تھیندا پیا. کوئی 10 ڈتھی سی ان دے بعد کنڈے لہے سوں کنڈیاں تو بعد لیکن سارے مدرے وچ الحمدللہ ایک نر وی نکلا کھڑے تے کھجی جڑی اجوا ہے او ہی اپنی جڑی چپڑی ہوندی ہے نا او کڈھی کھڑی ہے تے انشاءاللہ تو کوئی کہ لکھے سا جویں جویں ہن موسم یہ تھیندا ہوندا نا بعض جائیں او کڈھندے پین سپیاں کھجیاں سپیاں کڈھندے پین. مطلب سپیاں تو باوجود وال جڑے سپیاں مکمل تھی وے انہاں کو نرا دیندے سے نرا دے تے وال ماشاءاللہ مدرے دا جڑا کام ہے نا وہ چلدا رہندا سارا سال. تے امید ہے کہ تو کو یہ ویڈیو پسند آسی. اگر تو کو ساری ویڈیو پسند آئے کو لائک کرو شیئر کرو سبسکرائب کرو. اگر فیس بک پیج تے دے پہ فالو کرو. اللہ سے ہر مسلمان کو مدینہ شریف آمن سعادت نصیب فرماوے. آمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.